وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه۔ معزز محترم بھائیو، ختم نبوت تسی بہت دفعہ سن چکے ہو کہ حرمت رسول اور ختم نبوت تے ساڑی جان قربان ہے۔ ختم نبوت ہے کہ یہ کس چیز نو کیا جاندہ ہے، ایدہ اصل مطلب اور مقصد کی ہے۔ ختم دا مطلب تو سمجھ دے عربی دے اندر، اور اے عربی دا لفظ ہی اردو اور پنجابی چ بولیا جاندہ ہے۔ خاتم دا مطلب ہوندہ ہے ختم کرنے والا، اور دوسرا ختم دا مطلب ہوندہ مور، تیسرا جڑا ختم دا مطلب کھان پین والا چکر ہے وہ اسلام چ نہیں، وہ ایک بر صغیر دی اصطلاح ہے، نہ وہ قرآن چے نہ حدیث چے نہ تفسیر چے نہ اسلامی تاریخ چے۔ قرآن چ اللہ نے فرمایا ختم اللہ علی قلوبہم، کہ اللہ نے انہوں دے دلاں تے مور لا دیتی، اور دوسری جگہ تے قرآن چ اللہ نے فرمایا وَلَٰكِن رسول اللہ و خاتم النبیین، کہ میں نبیاں دا آخریاں نبوت نو ختم کرنے والا، میرے تو بعد اور کوئی نبی، کوئی رسول، کوئی امتی نبی، کوئی ذلی نبی، کوئی فرضی نبی، کوئی نفلی نبی، اور کوئی نبی نہیں آ سکتا۔ خاتم النبیین دا مطلب یہ ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک آخری ہے، آپ دی بات آخری ہے، آپ دا حکم آخری ہے، آپ دی نماز آخری ہے، آپ دی عبادت، آپ دا عقیدہ، آپ دے احکام و مسائل، جو کچھ آپ نے دسیا، فرمایا، کیتا، جو شریعت لے کے آئے، جو قرآن لے کے آئے، جو حدیث دے کے گئے، یہ سب کچھ آخری ہے، اس تو بعد اور کچھ نہیں۔ قرآن دی آیت دا ترجمہ سنو، اس تو بعد پھر میں تانوں ختم نبوت دا مطلب اور معنی دساں گا، بلکہ قرآن دی آیت ہی کافی ہے۔ پارہ نمبر 3 سورہ آل عمران، سورہ نمبر 3 آیت نمبر 81 دے اندر اللہ پاک نے سارے نبیاں نو جمع کر کے انہاں کولوں ایک وعدہ لیا عالم ارواح، فرمایا اذ اخذ اللہ میثاق النبیین، کہ جدو اللہ نے سارے نبیاں تو وعدہ لیا، کی وعدہ لیا؟ لما آتیتکم من کتاب و حکمہ، کہ اے نبیو میں تو انو ساریاں نو کتاب بھی دیاں گا، یعنی آسمانی کتاب بھی دیاں گا، اور حکمت یعنی حدیث بھی دیاں گا، شریعت دیاں گا، طریقہ دیاں گا، نبوت اور رسالت دیاں گا۔ ثم جاءکم رسول، تو اڈی نبوت، رسالت، کتاب دی موجودگی محمد صلی اللہ علیہ وسلم آ جان۔ اللہ نے فرمایا مصدق لما معکم، تے او واقعی تصدیق کرن اونا کتاباں دی جڑیاں تواڈیاں چل رہیاں نے۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، آپ نے فرمایا تورات بھی سچی، انجیل بھی سچی، زبور بھی سچی، آسمانی کتاباں نے۔
اگے اللہ پاک فرماندے نے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ، کیا تسی سارے نبی حضرت نوح، موسیٰ، عیسیٰ، ابراہیم خلیل، حضرت اسماعیل، اسحاق، یعقوب، زکریا، یحییٰ، یوسف، یونس، سارے نبی وعدہ کر دیو لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ کہ تسی اپنی نبوت سیڈ تے کر کے، رسالت سیڈ تے کر کے، اپنیاں کتاباں بند کر کے، اپنیاں حدیثاں ختم کر کے، اپنی شریعت، اپنی نماز، اپنا فتویٰ، اپنے روزے، اپنا سب کچھ ختم کر کے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ تسی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ایمان لے ہونا ہے، تسی پڑھنا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ۔ کیا میرے نالے وعدہ کر دے ہو؟ قال اَأَقْرَرْتُمْ، کیا تسی یہ اقرار کر دے ہو، وعدہ کر دے ہو؟ قالوا اقررنا، سارے نبیاں کیا یا اللہ ساڈا عہد ہے، ساڈا وعدہ ہے، ساڈا اقرار ہے کہ اسی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نبوت رسالت دی موجودگی اندر اسی اپنی کوئی گل نہیں کران گے، کوئی اپنا طریقہ نہیں چلاواں گے، کچھ بھی نہیں چلاواں گے۔ فرمایا قال فاشهدوا وانا معكم من الشاہدین، ختم نبوت دی خاطر اللہ پاک نے فرمایا سارے نبیوں تسی بھی گواہ ہو جاؤ تے میں رب بھی ختم نبوت دا گواہ ہاں۔ اگے فرمایا فمن تولا بعد ذالک، جیڑا نبی تواڈے چو اس تو بعد پھر گیا، اس وعدے تو ہٹ گیا، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آن تو بعد تواڈے چو جیڑے نبی نے کیا کہ تورات نو منو، زبور نو منو، انجیل نو منو، عیسائیت نو منو، یہودیت نو منو، فرما فمن تولا بعد ذالک، جیڑا اس تو بعد پھر گیا، فاولئک هم الفاسقون، پھر وہ تواڈی صف چو جڑا پھر گیا وہ کافر ہوئے گا، فاسق ہوئے گا۔ عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ صحابی رسول تفسیر ابن عباس فرماندے نے الفاسقون دا معنی اور مطلب الکافرون، کہ جیڑا نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی موجودگی ختم نبوت دا پیرا نہ دے گا، اپنی بات، اپنی عبادت، اپنا فتویٰ، اپنی کتاب چلائے گا، اللہ پاک فرماندے نے میں نبیاں دی لسٹ چو کڈ کے تے کافراں دی لسٹ دے اندر داخل کر دیاں گا۔ حضرات اس آیت تو کی ثابت ہوندا ہے؟ پہلے نمبر تے اگر جتنے نبی تشریف لے آئے 1 لاکھ تو اوپر سارے پیغمبران اللہ دوبارہ مبعوث فرما دے تے انہاں نبیاں چو میرے پیغمبر دی نبوت دی موجودگی چ کسے نبی نو اسی نبی نہیں من سکدے کہ او دی شریعت چلے۔ ہاں مقام اور مرتبے دے اعتبار نال اسی مناں گے کہ وہ اللہ دے رسول نے، اللہ دے پیغمبر سب کچھ نے، لیکن اگر کوئی پیغمبر آ کے ہون سانو یہ کہے کہ میں نبی ساں پہلے لہذا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رسالت اور نبوت نو چھڈ کے تسی ہن میری منو، نہ اسی من سکنے ہاں تے نہ اللہ نے دا حکم دیتا ہے۔ ایک چیز یعنی دوسری بات یہ ثابت ہوئی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صرف ساڈے نبی نہیں بلکہ نبیاں دے بھی نبی نے، پیغمبراں دے بھی پیغمبر نے۔ تیسری بات اللہ تعالی آپ دی ختم نبوت دے بارے کہ آپ تو بعد کسے دی شریعت، کسے دا حکم، کسے دا قانون نہیں چل سکدا، نبیاں نو چیلنج فرما رہے نے، نبیاں کو وعدہ لے رہے نے، تے کیا آپ دے آن تو بعد اس امت دی اندروں اگر کوئی بندہ اٹھے اور کہے کہ میں چونکہ مجتہد ہاں، یا میں امامت دے رتبے تے فائز ہاں، یا میں مفتی دے رتبے تے فائز ہاں، یا میرے کول بہت بڑے عہدے اور بہت بڑیاں ڈگریاں نے، اس واسطے تسی فلانی نماز پڑھو، تسی امام ابو حنیفہ دی نماز پڑھو، امام شافعی دی پڑھو، مالک دی پڑھو، احمد بن حنبل دی پڑھو، امام جعفر صادق دی پڑھو۔ حضرات ختم نبوت
اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نبوت اور غیرت اور مقام اور عزت اور احترام او دے شیان شان ہی نہیں کہ آپ دی بات اور آپ دی ذات اور آپ دی حدیث اور آپ دا طریقہ نماز اور آپ دی شریعت تو بعد اگر کسے پیغمبر دی اگر کسے نبی دی بات اور فتوہ نہیں چل سکتا تے کیڑے منہ نالو لوگ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت دی موجودگی اندر امامہ دی نماز اور امامہ دے طریقے اور امامہ دے فتوے تے چل رہے نے. ختم نبوت دے چور دروازے تے اسی خود کھولے نے. جدوں مرزا غلام احمد قادیانی نے ہندوستان دے اندر دیکھیا کہ حنفی امام ابو حنیفہ دی فقہ تے مر مٹ گئے نے, حدیث دی مخالفت کر رہے نے, صرف فقہ دی محبت دی اندر کسے نہ کسے فتوے نو منن واسطے صحیح حدیث نو رد کیتا جا رہا ہے, قرآن دی آیات نو رد کیتا جا رہا ہے, آپ دی نماز نو چھوڑ کے نماز حنفی شافی مالکی حنبلی نو اہمیت دیتی جا رہی ہے. انہوں نے کہا میری بھی نبوت اس جگہ تے چل سکتی ہے کیونکہ زمین بڑی زرخیز ہو چکی ہے. اس واسطے ختم نبوت دے بارے میرا اے عقیدہ ہے, میرا اے ایمان اور غیرت اور نظریہ ہے کہ کوئی مینوں آ کے کہے کہ میرے کول دلائل نے کہ میں نبی ہاں, یا میرے کول دلائل نے کہ مرزا غلام احمد قادیانی نبی ہے, میرا عقیدہ یہ گوارا نہیں کردا کہ میں انہوں کہاں کہ مینوں دلائل پیش کر. میں دلائل لینے ہی نہیں, کیونکہ نبی اور کوئی ہو سکتا ہی کوئی نبی نہیں ہو سکتا, اور کوئی رسول نہیں ہو سکتا. اور ہر بندے دا یہ عقیدہ ہونا چاہیے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نبوت اور رسالت تو بعد صرف آپ دا ہی فتوہ, آپ دا ہی طریقہ, آپ دی ہی عبادت چلے گی. اسی آپ تو اگے بڑھ سکتے نہیں. سب کچھ خدا سے مانگ لیا تجھ کو مانگ کر, اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم, سب کچھ خدا سے مانگ لیا تجھ کو مانگ کر, اٹھتے نہیں ہیں ہاتھ میرے اس دعا کے بعد. میری نظر اور میری غیرت گوارا ہی نہیں کر دی کہ اللہ نے مینوں خوشخبری سنائی, فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ, تسی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بیعت ہو چکے ہو, خوش ہو جاؤ. میرے ہاتھ گوارا نہیں کر دے کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھن تو بعد میں کسے دے ہاتھ تے جا کے بیعت کراں اور او دیو تعظیم کراں اور او دیو طریقے اور او دیو شریعت مننا اور انہوں راہبر شریعت اور پیر طریقت اور جناب دین بناؤن والا اور شریعت ساتھ سمجھا. حضرات اے ختم نبوت دی غیرت گوارا کر دی نہیں کر دی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی امت نو صرف اور صرف بیعت خلافت دا حکم دیتا کہ خلافت دی بیعت ہو سکتی ہے, اس تو علاوہ کوئی نہیں ہو سکتی. اور صحیح مسلم دی حدیث ہے, آپ نے فرمایا وہ بھی میری امت دی اندر, پوری امت دی اندر ایک بندے دی ہو سکتی بیعت وقت. فرمایا اذا بوئی لخلیفتین فاقتلوا الاخر, جدوں پوری امت اکو بندے دی بیعت ہو سکتی ہے, تسی سنو کہ کسی دوسرے نے بھی شروع کرتی تے انہوں قتل کر دیتا جائے. کیڑی بیعت ہے؟ بیعت خلافت. لیکن ساڑی غیرت گوارا نہیں کر دی. گلی گلی محلے محلے پنڈ پنڈ شہر شہر دی اندر لوگ رہبر شریعت بن کے بیعت لے رہے نے. کی رب نو منہ وکھاؤ گے کہ اسی ختم نبوت نو مندے سا؟ ختم نبوت دا مطلب ہے جڑی آپ دی بات ہے وہ آخری ہے, جڑا آپ دا طریقہ ہے وہ آخری ہے, جڑی آپ دی حدیث ہے وہ آخری ہے, اس تو بعد کچھ بھی ہو سکتا. او فقہ فقاہت والا سسٹم نماز حنفی تے 150 سال بعد شروع ہوئی ہے نا. نماز حنفی کتنی دیر بعد شروع ہوئی؟ اگر احناف دی بھی منیے تے 115 سال بعد ہی وہ کمیٹی دے اندر شامل ہوئے کم از کم فتوے دین واسطے. اس تو پہلے کیڑی نماز پڑھی جاندی سی؟ او 1.25 سال کیڑی نماز پڑھی مسلمانہ نے؟ اگر وہ قبول نہیں تو پھر وہ کدھر جان گے؟
اس واسطے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی لا تزال طائفۃ من امتی منصورین علی الحق لا یضرهم من خالفهم حتی یاتی امر اللہ کہ میری امت چو ایک جماعت ہمیشہ حق تے رہے گی. وہ جدوں چار گروہ نہیں سن ادوں بھی ہے سی, جدوں یہ ہے نے ادوں بھی ہے. سانو سارے کوشش کرنی چاہیے اسی حق والوں دے نال مل جائیے. چھڑ دیو فرقہ وریت نو, چھڑ دیو گروہ پرستی نو. لوگ فرقہ وریت دے اندر ڈب کے بد عمل ہو گئے, بد کردار ہو گئے. جن نے سنیا کہ جناب اہل حدیثاں دا فرقہ سارے ہی جنتی نے, وہ داڑیاں مونے حرام خور سارے او دے چ مل گئے. انہوں نے کہا میں اہل حدیث ہو گیا, میرے کو تو جنت دا ٹکٹ آ گیا. تے دوسرے کسی دسیا بھی بریلوی سارے جنتی نے, وہ ادھر ہو گیا. یعنی اپنے آپ نو فرقے دے اندر لے گیا, عمل نہیں تبدیل ہویا. نمازی نہیں بنیا, متقی نہیں بنیا, پرہیزگار نہیں بنیا. کسے اے نہیں دسیا کہ جنتی او ہوندا ہے جڑا اپنے آپ تے شریعت نو نافذ کرے. نام رکھ لین نال کوئی بندہ جنتی ہو سکدا نہیں ہو سکدا. حضرات پہلی آیت جڑی میں تواڈے سامنے پڑھی کہ اگر کوئی نبی بھی آ جائے اور کہے کہ میری نبوت رسالت نو ہون منو تو اے ہو سکدا. اور یہ سب تو بڑی دلیل کہ اللہ دے جتنے پیغمبر آئے نے, جتنیاں کتاباں, سب دے اندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بشارت اور خوشخبری ہے کہ اسی اس نبی دی انتظار کر رہے ہیں, اس پیغمبر دی انتظار کر رہے ہیں. وہ آؤن گے, وہ آخری نبی ہون گے. پارہ نمبر 22 سورۃ الاحزاب سورہ نمبر 33 آیت نمبر 40 اللہ نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین, کہ محمد صلی اللہ علیہ وسلم کسی دے باپ نہیں ہے. محمد صلی اللہ علیہ وسلم تواڈے چوں کسی دے باپ نہیں ہے. ولکن رسول اللہ, بلکہ وہ اللہ دے رسول نے. وخاتم النبیین, اور آخری نبی نے, اس تو بعد کوئی نبی نہیں. تسی اکثر ویکھیا ہونا ہے اللہ نے جڑے آپ دے بیٹے اپنے کول بلائے نا چھوٹی عمر دے اندر. حضرت ابراہیم فوت ہو گئے, آپ بڑے پریشان نے. وہ دے چ حکمت پتہ کی سی؟ حکمت کیونکہ جیڑی سیٹ تے پیو ہوئے بیٹا وہ سنبھالدا ہے نا. اور کتے لوگ یہ ہی نہ کہہ دیں کہ اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بیٹا ہے لہذا آپ بھی نبی نے تے اے بھی. اللہ نے فرمایا میرے پیغمبر دا شان اور مقام اور اتنا زیادہ ہے کہ میں پسند فرما کوئی تہاڈا بیٹا نہیں ہے, تسی آخری نبی جے. تہاڈے تو بعد تہاڈا کوئی وارث کوئی یہ کہہ نہ سکے کہ میں ختم نبوت دا وارث ہاں, لہذا اگر او ختم نبوت اگر وہ خاتم نے تو میں بھی خاتمہ. فرمایا اللہ نو یہ چیز گوارا نہیں. مسند احمد حدیث نمبر 13824 ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان الرسالۃ والنبوۃ, محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ یقیناً رسالت اور نبوت قد انتقعت فلا رسول بعدی ولا نبیش, کہ نبوت اور رسالت دا سلسلہ ختم ہو گیا ہے. میرے تو بعد نہ کوئی نبی آ سکتا نہ کوئی رسول آ سکتا. کیونکہ جڑے لوگ اج کل دعویٰ کر رہے ہیں نا نبوت رسالت دا, وہ آپدے آپ نو مسلمان ہی سمجھتے ہیں. بلکہ قادیانی وہ کہتے ہیں ساڈے نال کسی نے کوئی بھی گل کرنی کوئی بحث کرنی تو یا صحیح حدیث دی روشنی چ کرے گا تو یا قرآن دی روشنی. یعنی آدھے آپ کی سمجھتے ہیں مسلمان. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دوسری مثال بیان فرمائی, صحیح بخاری حدیث نمبر 3535 عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال ان مثلی ومثل الانبیاء من قبلی کمثل رجل بنا بیتن. آپ نے فرمایا میری مثال اور میرے تو پہلے جڑے پیغمبر تشریف لے آئے انہاں دی مثال ایک مکان دی مثال ہے, ایک محل دی مثال ہے. فاحسنہ واجملہ الا موضع لبنۃ, فرمایا
کہ ایک مکان دی مثال ہے، مکان بنایا بڑا زبردست خوبصورت، ہر چیز وہ مکمل اور پوری، وہ کوئی کمی نہیں، لوگ انہوں ویکھدے نے، فجعل الناس یطوفون بہ، لوگ انہوں ویکھدے نے بڑا تعجب کردے نے کہ بڑا زبردست مکان ہے، لیکن ایک کونے چ ویکھدے نے ایک اٹ دی جگہ خالی پئی ہے، جیڑا ہوندا ہے کہندا مکان تے سارا پورا ہے، کتے او جڑی ایک اٹ خالی ہے او پوری ہو جائے تے مکان کلیئر ہے۔ آپ نے فرمایا ہاذہ اللبنۃ انا، فرمایا او جڑی ایک اٹ دی جگہ خالی سی او میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مثال ہے کہ اللہ نے نبوت دا محل بنایا، سارا مکمل ہے، صرف ایک اٹ خالی ہے، اور اللہ نے مینوں نبوت اور رسالت عطا فرما کے مینوں مبعوث فرما کے نبوت دا مکان مکمل کر دیتا ہے۔ ہن نہ کوئی اوتھے ہور کسے نبی دی جگہ ہے، نہ کوئی ہور نبی آ سکدا ہے، تے امتاں تے حکم نبیاں دے چلدے ہوندے نے، جڑے طریقے نبیاں دے ہون نا، عبادات، عقائد، نظریات، مسائل، سب کچھ پیغمبراں دے چلدے ہوندے نے، امتیاں دے۔ اللہ اکبر۔ قادیانیاں دا بھی تا یہی نظریہ، والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین، کہ جنہاں نے اللہ اور اس دے رسول دی اتباع کیتی، فاولئک قرآن دی آیت ہے مع النبیین، کہ وہ نبیوں دے نال ہون گے قیامت والے دن۔ انہوں نے دا ترجمہ غلط کر کے انہاں کہا کہ وہ نبیوں دے وچوں ہو جان گے، یعنی انہوں دا یہ عقیدہ ہے کہ اطاعت کر کر کے، عبادت کر کر کے، دین سکھ سکھ کے بندہ بھی نبی ہو جاندہ ہے۔ جی میں باطل گمراہ عقائد نے نا لوگاں دے، وہ کہندے نے کہ بندہ عبادت کر کر کے ایک وقت آوندا ہے کہ بندے دے وچ رب آ جاندا ہے تے بندہ ہی رب بن جاندا ہے۔ اے جڑے اے جڑے عقیدہ حلول دے قائل نے نا، تے وحدت الشہود تے وحدت الوجود دے، آ جڑے لوگ سجدے کردے نے بندیاں نو، وہ کیوں بھلا کر رہے ہیں؟ وہ کہندے نے کہ انہاں عبادت ہی نہیں کیتی کہ رب بن گئے نے۔ اچھا، قادیانیاں دا عقیدہ ہے کہ بندہ انی اتباع اور اینا سنت دا پیروکار اور اینا دین دا علم اور سب کوئی سکھ جاندہ ہے، اینا قابل بن جاندہ ہے بھی وہ بھی نبیاں چو ہو جاندہ ہے۔ تو مثال ہو دیندے نے آپ دے نبیاں دی، آپ دے خلیفیاں دی، تے تھوڑا دا انہاں دا جڑا مسالہ ہے نا وہ سانوں بھی لگ گیا ہے، کیونکہ اسی بھی جدو کسی نو صحیح حدیث پیش کری آنا لے میرے امام دا فتویٰ ہے میں او نو کہی دا ٹال جا، نبی پاک صلی اللہ علیہ وسلم خاتم النبیین نے، تو صحیح حدیث نو من کیڑے پاسے پھرنا؟ وہ تو مر مٹن واسطے تیار ہو جاندہ، وہ کیویں وہ آندا ہے کیویں ہو سکتا ہے کہ میں آپ دے امام دا طریقہ چھڈ کے تے میں یہ کام کراں؟ پھر دلیل کی دیندے نے انا وجدنا علیہ آبانا، جی میں کافر نہیں سی آندے، کافروں نبی صلی اللہ علیہ وسلم نے پوچھا بھی شرک کیوں کر دے، تھوڑے کو کوئی دلیل ہے گی؟ کوئی دلیل ہے جو آندے نے سی آپ دے باپ دادے نو ویکھے ایویں کر دے، تو کسی نے صحیح حدیث دسیے نا کہ آ ویخ سیاہ ستہ بخاری مسلم ابو داؤد ترمذی نسائی ابن ماجہ، آ ویخ نبی صلی اللہ علیہ وسلم دی نماز کیڑی، تے تو یہ کتوں سکھی؟ وہ آندا میرا پیو ایویں پڑھدا سی، دادا بھی پڑھدا سی، میں بھی ایویں پڑھی، اگاں او دا بھی پتر اوویں، اگاں او دا پتر اوویں پڑھ رہے۔ صرف کی ہے کہ پیو دادے دے طریقے چل رہے ہیں، نالے آندے نے اسی نبی صلی اللہ علیہ وسلم نو خاتم النبیین مننے۔ اللہ تعالیٰ سانو ایسے فتنیاں تو بچائے اور صرف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو آخری نبی منن دی توفیق عطا۔ وہ ایک بندہ آپ دے بارے فلیکس چھپائے، رولا پایا، پتہ نہیں جلوس کڈے یہ وہ کہ آپ خاتم النبیین نے، تے نماز جدوں انہیں پڑھنی سی وہ آندا میں تا امام جعفر صادق دی پڑھنی، تے تسی میں دسو کو بینر لو آندا فائدہ ہے؟ نماز پڑھنی تو کہے میں تا نماز حنفی پڑھنی، تو کی فائدہ ہے سارا بھجن نسن دا؟ جدو نبی صلی اللہ علیہ وسلم خاتم دا مطلب کوئی بھی تحریر، کوئی مثال دے طور تے وثیقہ نویس کوئی اسٹام لکھدا ہے نا، یا کوئی تحریر ہوندی، کوئی بھی ادارہ کوئی ڈپارٹمنٹ لکھدا ہے تحریر کر کے نا تھلے آخر تے وہ ختم لاؤندا یعنی سٹیمپ لاؤندا ہے۔ سٹیمپ لاؤن دا مطلب ہوندا ہے بھی اس تو بعد اے دے وچ کوئی اگر اضافہ ہویا نا تے او پھر کی ہوئے گا؟ نقل ہوئے گا، او اصل
نبی سلم نے پوری شریعت دس کے نا پورے طریقے ہر چیز دس کے اللہ نے فرمایا ہن ہے تحریر ہے آپ دی نبوت رسالت شریعت مکمل. اس واسطے پارہ نمبر 6 سورۃ المائدہ آیت نمبر 3 چ فرمایا الیوم اکملت لکم دینکم. سیدھا سادہ ترجمہ ہے نا کہ اج تہاڈا دین مکمل ہو گیا ہے. یعنی اس تو پہلے جڑا دین سی وہ مکمل ہو گیا ہے. اس تو بعد جڑا کچھ ہوئے گا وہ کی ہوئے گا؟ وہ بدعات ہون گیاں، وہ دین چ نویں طریقے ہون گے، وہ رسم و رواج ہون گے، وہ خرافات ہون گے. دین ہو سکدا نہیں، دین مکمل ہو گیا. اس واسطے صحابہ کرام دی بے شمار مثالاں نے بدعات دے بارے خرافات دے بارے کو لوگاں نوں روک دے سی کہ کوئی بھی مسئلہ ہوندا تو کہندے سی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کام کیتا نہیں، تسی کیوں شروع کر لیا؟ کیوں؟ انہوں نے پتہ سی کہ آپ خاتم النبیین نے. اس واسطے نبی صلی اللہ علیہ وسلم نو ختم نبوت فائز مننا اور خاتم النبیین منن دا اصل جڑا مطلب ہے وہ یہ ہے کہ آپ دی شریعت نو آخری شریعت مننا. اور اگر آپ تو بعد کوئی آپ دی امامت یا فقاہت یا نبوت یا رسالت یا کسی بھی شے دا دعویٰ کرے، کیونکہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک ایسی ہستی اور ذات نے جنہ دے بارے ہر بندہ یہ کہہ سکتا ہے کہ جڑا آپ دی اتباع کرے گا، آپ دا طریقہ منے گا، آپ دی نماز پڑھے گا جنت جا سکتا ہے. اس تو علاوہ کسی دے بارے کو بندہ کہہ سکتا ہے نہیں. جے کو کہہ رہا تو جھوٹ بول رہا ہے. اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات بات فتویٰ حدیث شریعت ہر چیز آخری ہے، بس اس تو بعد کچھ نہیں. جامع ترمذی حدیث نمبر 2219 آپ نے فرمایا لا تقوم الساعہ حتی تلحق قبائل من امتی بالمشرکین. آپ نے فرمایا اتنی دیر تک قیامت قائم نہیں ہوئے گی جب تک میری امت شرک نہ شروع کر دے گی. یعنی آپ نے فرمایا میری امت بھی مشرکان دے نال مل جائے گی، شرک شروع کر دے گی. قیامت دی نشانی آپ نے دسی، ٹھیک ہے. وَحَتَّى تلحق قبائل من امتی بالمشرک، یعنی کہ ایسی شرک امت شرک شروع کر دے گی. اگے آپ نے فرمایا وَإِنَّهُ سَيَكُونُ فِي أُمَّتِي ثَلَاثُونَ كَذَّابُونَ يَزْعَمُ كُلُّهُمْ أَنَّهُ نَبِيٌّ کہ 30 جھوٹے دعوے دار ہون گے جڑے نبوت دا دعویٰ کرن گے. کوئی کہے گا اللہ نے میرے تے وحی اتاری ہے، کوئی کہے گا مینوں خواب آیا ہے، کوئی کہے گا مینوں آ دسیا گیا، مینوں او دسیا گیا. کیونکہ جتھے کسی کو کوئی دلیل نہیں نہ ہوندی اوتھے پھر وہ جھوٹ دا سہارا لیندا، جتھے کچھ نہ لبے وہ خواب سنا دیندا ہے. اتنے خواب سنا کے لوگ لٹ رہے ہیں. خواب سنائی جاندے نے، آندے نے مینوں خواب آیا آ کر لے، انہوں خواب آیا آ کر لے. خواب ہون تے پاویں جو مرضی ہوئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثلاثون کذابون، جھوٹے ہون گے، دجال ہون گے، مکار ہون گے. ایک قیامت دیاں نشانیاں نے، لوگ نبوت دے دعوے کرن گے. تے جڑا نبوت دا دعویٰ کرے یہ دا مطلب ہے ختم نبوت نو مندا. ختم نبوت نو نے کی مننا؟ انہیں تو ہاتھوں بھی اگاں لنگ گیا. اگے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا المستدرک علی الصحیحین حدیث نمبر 4495 المعجم الکبیر 822 آپ نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر کہ میرے تو بعد اگر کوئی نبی آنا ہوندا نا تے اللہ تعالیٰ حضرت عمر نو نبی بنا دیں دے. کنوں بنا دیں دے؟ کی مطلب ہے اس حدیث دا کہ میرے تو بعد نبی کوئی نہیں ہونا. نبی ہونا ہوندا حضرت عمر نو. اس واسطے صحابہ کرام دی سنت مبارک ہے، حالانکہ وہ شاگرد کے دی ہستی دے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم. انہاں دی سنت مبارک ہے کہ انہاں کولو کوئی بندہ کچھ پوچھدا نا تے حدیثاں ویکھ لو کھول کے، وہ آندے سی میں تینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نماز پڑھ کے وکھانا، میں تینوں آپ دا وضو کر کے وکھانا، میں تینوں آپ دا طریقہ. جے کو کسی نے پوچھ رہا تے وہ آندا مینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا طریقہ دس، آپ نے زکوٰۃ کیویں دتی، آپ نے حج کیویں کیتا، آپ نے فلانا کام سارا. یعنی صحابہ کرام دے ذہن وچ اور انہاں دے عقیدے اے بنائے گئے سن کہ کوئی صدیق ہوئے، فاروق ہوئے، عثمان ہوئے، شیر خدا ہوئے، کوئی بھی ہوئے، لیکن خاتم النبیین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. شریعت اور فتویٰ کہدا چلے گا؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا چلے گا. اللہ اکبر.
حجۃ الوداع دے موقع تے آخری حج جڑا سی نا آپ دا، آپ نے جڑیاں بہت اہم گلاں سی نا وہ کیتیاں، بڑیاں اہم مختصر کر کے اس جگہ تے جتھے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اسلام دے مین پوائنٹ دسے نا، آپ آواز دے رہے ہیں، صحیح مسلم دی حدیث، خذوا انی مناسککم، میرے صحابہ میرے کو طریقے سکھ لو، شریعت سکھ لو۔ آپ کو پتا سی نا بھی میرے تو بعد بھی لوکی آؤ گے جنہاں دے طریقے چلن گے، کتاباں لکھیاں جان گیاں، لوگ لڑائیاں کرن دے لے، تو فلانے امام نو نہیں ماندا، فلانے نو نہیں ماندا، فرمایا خذوا انی مناسککم، میرے کو طریقے سکھ لو، میرے کو شریعت سکھ لو، پوچھ لو، لے لو۔ فَإِنِّي لَا أَحُجُّ بَعْدَ حَجَّتِي، ہو سکتا ہے اگلے سال میں تواڈے نال حج نہ کر سکاں، اللہ تعالیٰ مینوں فرصت نہ دین، میں اللہ مینوں اپنے کول بلا لے، میرے کو طریقے سکھ لو۔ اچھا پھر اللہ نے ڈیوٹی آپ دی یہ لائی سی کہ تسی دین پورا دس کے آنا ہے، دین پورا، کیونکہ اللہ نو پتا سی نا کہ دین پورا نہ دسیا کوئی چیز گھٹ رہ گئی تو ہو سکتا بعد کو بندہ دعویٰ کر دے کہ میں بھی نبی ہاں۔ جی میں تسی عام سنیا ہونا ہے کہ کچھ لوگ آندے نے جی مجھ تے اسلام چ حلال ہی نہیں سی، مجھ اسلام چ حلال ہی نہیں سی، وہ آندے نے امام ابو حنیفہ نے انہوں حلال کیتا ہے، دا مطلب ہے نبی صلی اللہ علیہ وسلم مجھ نو حلال کرن تو بغیر ہی دنیا تو چلے گئے سن۔ مینوں ایک بندے نے تحریر لکھ کے گل کہی، میں انہوں کیا اگر امام صاحب نے مجھ نو حلال کیتا ہے نا تو پھر تینوں ایک کھانی چاہیے، تینوں مبارک ہوئے، کیونکہ تو نبی صلی اللہ علیہ وسلم دی شریعت نو نہیں مننا ہے تو آپ دے امتیاں دی، تے امتی اگر کوئی چیز حلال کرے تو وہ حلال ہو سکتی ہے۔ قرآن سے اللہ تعالیٰ نے فرمایا، دسیا سانو کہ تواڈے تو پہلے شریعت دے اندر جڑے مولوی تے پیر تے فلاں سن نا، وہ کی کردے سن؟ فرمایا لوگاں نے انہوں نے اپنا رب بنا لیا سی، لوگاں نے کی کر رہا سی؟ رب انہوں نے اپنا بنا لیا۔ اور جامع ترمذی صحابہ کرام نے پوچھا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قرآن چ اللہ تعالیٰ نے فرمایا کہ انہوں نے اتخذوا احبارہم و رہبانہم اربابا من دون اللہ، قرآن دی آیت کہ انہوں نے اپنے مولویوں اور پیران کو آپ دا رب بنا لیا سی۔ صحابہ کرام نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا وہ انہوں دی پوجا کردے سی؟ فرمایا پوجا نہیں سی کردے، جیڑی شے وہ حلال کردے حلال سمجھدے، جیڑی حرام کردے حرام سمجھ۔ یہ دا مطلب ہے حلال و حرام دا اختیار جدو بندہ امتیاں کو لوے گا تو وہ دی پوجا کردہ پیا ہے، تینوں مبارک ہوئے تو پوجا کر آپ دے امام دی۔ اللہ اکبر، امتی کسی چیز نو حلال و حرام کر سکتا نہیں، یہ کنے کرنی ہے؟ اللہ نے۔ اور ویکھو مزے دی گل، حلال و حرام دا مسئلہ ایسا ہے جڑا اللہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نہیں چھڈیا، اپنے کول اللہ نے سورہ تحریم پارہ نمبر 28 فرمایا یا ایھا النبی لما تحرم ما احل اللہ، کہ اے نبی صلی اللہ علیہ وسلم تسی کیویں اس چیز نو حرام کر سکدے ہو جڑی اللہ نے حلال کیتی ہے۔ جے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ یہ کہہ سکتے ہیں تو باقی کتنے رہ گئیاں ڈگریاں تے عبادتاں تے اتباع تے فتوے؟ کچھ بھی نہیں، صرف آخری ہوئی نے بس۔ اچھا آپ بڑیاں اہم گلاں کر رہے ہیں حجۃ الوداع دے موقع تے، اتھے آپ نے فرمایا فقال لا نبی بعدی ولا امت بعدکم ولا امت بعدکم، فرمایا میرے تو بعد نبی کوئی نہیں، تواڈے تو بعد امت کوئی نہیں، مکدی گل مکا دیتی۔ اور یہ صحیح حدیث ہے امام مسلم رحمہ اللہ دی شرطاں تے، آپ نے فرمایا نہ میرے تو بعد کوئی نبی آئے گا نہ تواڈے تو بعد کوئی امت آئے گی۔ ساڈے واسطے کنی خوش قسمتی ہے کہ اللہ نے سادہ تعلق آئز امت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جوڑے ہیں۔ لیکن ایک تو انہوں گل دساں، صحیح مسلم دی حدیث ہے پٹھے کام کرنا لا امتی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں اپنے حوض تے بیٹھا ہوں گا تے کچھ لوگ آن گے چہرے انج چمک رہے نے، چہرے تے ہاتھ تے پیر تے پشانیاں چمک رہیاں نے، تے درمیان چ دیوار ہو جائے گی، تو میں اللہ نو کہاں گا یا اللہ یہ تو میری امت ہے، اللہ تعالیٰ کہیں گے نہیں
मैं कहांगा या अल्लाह मेरी उम्मत है, क्योंकि मेरी उम्मत की ये निशानी जी इन्हां च पाई जा रही कि चमक रहे हैं इन्हां दे चेहरे। अल्लाह ताला फरमानगे नहीं ऐ मेरे पैगंबर सल्लम तुसी नहीं जानते, ला तदरी मा अहदसू बादका, तुहाडे तो बाद इन्हां ने दीन च नवे नवे पुट्ठे काम शुरू कर लए से। इस वास्ते अगर मुहम्मदुर रसूलुल्लाह सल्लम ने सानू अपने नाल जोड़े है, साडी निस्बत अपने नाल जोड़ी है, तो फिर डायरैक्ट आप दे नाल जोड़ो, क्योंकि आपने विचकार कोई वास्ता, कोई वसीला, कोई सिस्टम नहीं बोलिया। आपने फरमाया ना मेरे तो बाद कोई नबी, ना तुहाडे तो बाद कोई उम्मत, यानी मैं तुहाडे वास्ते आखिरी नबी ते तुसी मेरे वास्ते आखिरी उम्मत। तो सानू केड़ी लोड़ आ विच चवां नूं लियाईए ते 12 नूं लियाईए ते 36 नूं लियाईए ते इन्नियां नूं लियाईए ते फलाणिਆਂ नूं लियाईए। डायरैक्ट राबता करो। अगे साडा आयज़े उम्मत मुहम्मद रसूलुल्लाह सल्लम नाल ताल्लुक है, ते क़यामत वाले दिन जिहड़े 2 नंबर ने अल्लाह ने पहले ही छांटी करके साइड ते कर देने, क्योंकि आप दे कोल तो हौस ते उन्हां जाना ना जिहड़े उम्मती होणगे। सही हदीस मैं तुहानूं दलील दित्ती। इस वास्ते इस हदीस तो यह भी साबित होंदा है भी असी बंदे बन जाइए, असी अपने आप नूं सही इस्लाम च दाखिल कर लईए, साडा अकीदा सही होवे, हलाल खाइए, नमाज पढ़िए, दाड़ियाँ रखिए, झूठ नूं छड्ड दईए, साडे घरां दे अंदर शरीयत नाफज होवे, कोई भी ऐसे काम जिहड़े गैर शरी ने वो सारे असी छड्ड के सही आप दे उम्मती बन जाइए, ताकि क़यामत वाले दिन असी आप दी सिफारिश लै सकीए, उहदे मुस्तहिक बन सकीए और हौज़े कौसर ते चले जाइए। मेरे भाइयों, शरीयत दे अंदर अल्लाह ताला ने मुहम्मद रसूलुल्लाह सल्लम दी जिहड़ी उम्मत है ना, उन्हां दे बारे दस्सिया है कि आप दे दिल च किन्ना एहसास है अपनी उम्मत दा। यानी कि कुरान च अल्लाह ने फरमाया अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मोमिनीना रऊफुर रहीम, कि नबी पाक सल्लम दा उम्मती किसी मुश्किल च पवे आप कोलों वेख्या ही नहीं जाता। आप दा दिल कर रहा है कि इशा दी नमाज लेट पढ़नी चाहिए अद्धी को रात वेले, तो आप फरमा लेने लौला अना शुक्का अला उम्मती ला मरतुहुम अन युअख्खिर अल इशा, कि मैनू मेरी उम्मत की मुशक्कत का डर ना होवे कि परेशान हो जाएंगे, तो मेरा दिल करता है नमाज इशा दी लेट करके पढ़न। यानी ये मुहब्बत है उम्मत नाल। ते जे उम्मत गलत होवे तो फिर हाफिज इब्न कसीर रहमहुल्लाह ने एक हदीस नकल की है कि ईरानी बशिंदे आए तो मुँह मुन्ने सी, तो नबी पाक सल्लम ने चेहरा मुबारक ही फेर लिया। यानी कि वेखो नफरत का अंदाज और मुहब्बत का अंदाज। तो तुसी ये समझो ना कि असी 2 नंबर भी रहीए तो उम्मत च भी रहीए तो आप दी मुहब्बत भी। नबी पाक सल्लम बड़े गैरतमंद नबी सन, 2 नंबर लोगों नाल मुहब्बत नहीं सी करते, 1 नंबर लोगों नाल। इस वास्ते 1 नंबर बन जाओ, सही बन जाओ। आपनू बुराई नाल बड़ी नफरत सी। अल हुब्बु लिल्लाह वल बुग़्ज़ु फिल्लाह, अल्लाह दी रज़ा वास्ते मुहब्बत करते सी नबी पाक सल्लम, अल्लाह दी रज़ा वास्ते। और रब दी रज़ा वास्ते मुहब्बत दी इस तो बड़ी केड़ी दलील हो सकती है कि एडे एडे मोटे बुल, एडा मोटा नक ते काला शाह रंग सीने नाल लाई खड़े ने, तो उधर जनाब अबू लाहब दा भखदा चेहरा, सोहना चिट्टा रंग ते कड़ियल जवान, ते नफरत कर रहे हैं उहदे नाल, क्योंकि वह शिरक करता सी। नबी पाक सल्लम दी जिहड़ा मुहब्बत दा म्यार सी ना, वो साडे वर्गा नहीं सी हैगा कि मालदारां नाल मुहब्बत ते सोहणियां नाल मुहब्बत ते जिहड़े चंगे जनाब ओहदेदार उन्हां नाल मुहब्बत नहीं। आप दी मुहब्बत दा अंदाज सी जिहड़े गरीब, लाचार, लागर, बीमार। और मदीने च बड़ी मशहूर गल हुंदी सी कि जिन्हें नबी पाक सल्लम नूं लभना है ना, आप नूं मिलना है, तो कित्थे जावे? गरीबां च, जिथे कि गरीब गरूब बैठे होण ना, जिन्हों ने अंज टाकियां बनिया ने, जुत्तियां कोई नहीं पैरों च, खाण वास्ते चीज़ कोई नहीं, उत्थे जाके नबी सल्लम नूं लभो, उत्थे आप लभदे हुंदे सी। इस वास्ते उम्मत दे नाल मुनसलिक हो जाओ और 1 नंबर उम्मती बन जाओ, क्योंकि अल्लाह ने कुरान च फरमाया लक़द मन्नल्लाहु अलल मोमिनीना इज़ बअस फ़ीहिम, अल्लाह ने बहुत वड्डा तुहाडे ते। हालांकि अल्लाह ने अखां दित्तियां, हथ दिते, जिंदगी दी, सारा कुछ अल्लाह ने कोई एहसान नहीं जताया,
جدو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بھیجیا اللہ نے فرمایا لقد من اللہ علی المؤمن، اللہ نے تواڈے تے بہت بڑا احسان کیتا ہے۔ اگے اللہ نے سائے جسیا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، احسان کی سی کہ آپ دے آن تو پہلے تسی قبراں تے درختاں تے پتھراں تے لکڑیاں دے پجاری، آپ دے آن تو پہلے تسی شریعت تو دور، دین تو دور، رب تو دور، جھوٹے تے بے نماز تے بے حرام خور تے سارا کوئی سو۔ اللہ فرماندے نے میں اپنے نبی نو بھیج کے احسان کیتا تے تسی سارے ہیرے بن گئے، ہیرے بن گئے۔ ان کانوا من قبل لفی ضلال مبین، کہ آپ تو پہلے تسی گمراہ سو، آپ تو پہلے تسی گناہگار تے بد کردار سو۔ تے جے اگر کوئی بندہ کہے وَإِن كَانُوا من بعد لفی ضلال مبین، تو پھر ہون تے آپ تو بعد بھی وہ سسٹم ہویا پیا۔ اوے بڑی فکر کرن والی گل جے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آن تو بعد، اللہ دے احسان کرن تو بعد، آخری شریعت دین تو بعد، خاتم النبیین بناؤن تو بعد اسی پھر بھی ایویں دے بد عمال اور پھر بھی یہو جے لوگ ہاں کہ ساڈے کردار عمال اور سب کچھ ختم ہو گیا ہے۔ یہ ساڈے واسطے ایک فکر کرن دی بات ہے۔ اللہ تعالیٰ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو خاتم النبیین سمجھن دی توفیق عطا فرمائے اور او دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے تاکہ اسی آپ دے امتی بن جائیے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔